للمتقين الصلاة والسلام على قائد البر المحجلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إني رسول الله إليكم جميعا آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز میں پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله گونج فاد والصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الله اللہ رب العزت دی حمد و ثنا دے بعد درود و سلام سید الانبیاء محبوب کبریا شافی روز و جزا نبی اکرم شفیع معظم تائیدار بطحا سرور کائنات وجہ تخلیق کائنات مصدر کائنات مخزن کائنات جناب احمد مجتبہ حضور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ اندر عرض کرنے دے بعد میرے بڑے ہی معزز اور محترم علماء کرام نعت خانانہ شیری لسان نقیب محفل معززین علاقہ آپ احباب اور مینوں بخوبی علم بھائی بستی حامد و ضلع وہاڑی دے اندر توہانوں مینوں جنہ انہیں بلایا دعوت دیتی بھائی محمد افضل صاحب بڑے پیار میں میرے گھر تشریف لے کے گئے میں انہوں دی قدر کی تھی اور پھر جس طرح کر سکتا سا اسی طرح کہ آپ دا بھی بڑا پیار ہے محبت ہے میرے کو تشریف لے کے گئے میرے تو قبل آپ احباب نے آپ دی ہی برادری دے علاقہ دے اللہ تعالیٰ انہوں دی عمر دراز فرمائے مزید انہوں دی عبادت دے اندر تے علم دے اندر مزید برکت عطا فرمائے نبی کریم علیہ السلام دی احادیث دا مطالعہ زیادہ تو زیادہ کرنے دی توفیق عطا فرمائے حضرت علامہ مولانا محمد الیاس صاحب عبدالغفار بغدادی صاحب اور نعت گو شاعر عمران شبیر صاحب حافظ فیض احمد صاحب محبوب بھائی اور جتنے دوست احباب تشریف لے کے آئے ہو المدینہ ساؤنڈ سسٹم اینڈ موویز بہت اچھا ساؤنڈ اللہ تعالیٰ انہوں نے ساؤنڈ دے وچ بھی مزید برکتاں عطا فرمائے تے ہن میں جی کرنا بھی میں تانوں زیادہ اوکھے پینڈے نہ پاواں میں سیدھا سیدھا تانوں تقریر سناواں جو بولو سبحان اللہ تا جنہوں اے یقین ہے کہ میری ماں نے الڑ بلڑ بابے دی لوری تے پالے چپ روے تے جنہوں اے یقین ہے کہ میری ماں نے درودہ تے ناتا دیا لوریاں تے پالے سنی ماں دا پتر بولے سبحان اللہ میں نے یقین ہے تسا بولنا ہے میں نے یقین ہے تسی بولو گے تے اکثر پتہ کی ہوتا ہے کہ مولوی صاحب نہ تھوڑا جا کھنگورا مار لوے آج کل کیونکہ محافل دے ملاد دے اس دے اندر تا آج کل تا کھوٹے بھی کھڑے ہو جاندے ہیں تے میں تے بڑا کم تر جاواں تے ساری بہت اچھے پڑھن والے نے تے پھر اس ملاد پاک تے ہر بندہ جناب تقریراں کیتی جا رہا حضور دے ناتا پڑھی جا رہا تے سارے تسی جناب بہت اچھے ہو میرے سیراں دے تاج ہو تے جتنے زیادہ اچھے ہو اوویں ذرا اچھا جا سبحان اللہ بولو بھائی اسا کھنگ ماری ہے نا کھنگورا ماری ہے تو نال دنوں بندہ کونی ماردا ویکھو مولوی گیا ہی ایویں تے کئی بیلی گھروں صلاح کر کے آندے مولوی جتنی ٹیل لا لوے میں سبحان اللہ نہیں بولنی تے جڑا بغیر صلاح دے او بولے سبحان اللہ جدا ہاتھ ہے نال لا کے ہاتھ چوک کے بولے سبحان اللہ اور پرید نال بولو سبحان اللہ اتنی اونچی آواز نال سبحان اللہ بول دو بھائی افضل دے درو دیوار جو اگلے سال تک سبحان اللہ دی صدا ہوندی رہے اور پرید نال بولو سبحان اللہ جڑی آیت مبارکہ دا کچھ حصہ میں آپ احباب دے سامنے پڑھنے دا شرف حاصل کیتا نا اس آیت مبارکہ دے اندر اللہ رب العزت نے جڑے محبوب دی خاطر اساں بیٹھے ہیں نا اس نبی دی نبوت تے رسالت دے بارے ارشاد فرمایا اور ایک باری اور سبحان اللہ پڑھو تے میں قرآن پڑھا آج میرے ذوق دی سبحان اللہ نہیں بول رہے تسی پریدنا بولو یار سبحان اللہ پروردگار نے فرمایا ایمان رسول اللہ
بھی بنایا رسول بھی بنایا بسی حامد واد وچ رہنے والے ہو جڑے ویلے میرے آقا نے مکے مدینے دے اندر اعلان نبوت فرمایا لوگوں اللہ دا نبی بن کے آیا اللہ دا رسول بن کے آیا مکے دے کافر بول اٹھے تروئی عبداللہ دا پتر یتیم ملیا شن اللہ میں نبی بنا بھی خاطر جے تو نبی دس شانہ کی لے کے آیا ہے مقام و مرتبے کی لے کے آیا ہے میرے آقا نے اپنی نبوت کی دلیل واسطے اے بھی فرمایا میں تمہیں چند توڑ کے بھی کھا دیا اے بھی نہیں فرمایا بغیر بدگا کھلیاں اگا دیا اے بھی نہیں فرمایا بغیر سورج موڑ کے بھی کھا دیا اے بھی نہیں فرمایا میں بغیر گلہ کروا دیا بلکہ میرے نبی فرمایا فقد لبست فیکم عمرا من قبلہ افلا تعقلون میرے نبی فرمایا لوگوں میری نبوت دے میرے پچھلے 40 سال گواہ دسو میں کسی دا حق کھادا ہوئے کسی دے خلاف بولے آیا ہوا مکے دے کافر بول اٹھے محمد دشمنی اپنی جگہ ماہیا اسی مننے تو صادق بھی ہے امین اللہ نے قرآن اچھ محبوب دیا قسمہ چکیاں نے کدھر ماہی دی عمر دی قسم کدھر میرے آقا دے چہرے دی قسم کدھر میرے آقا دی واللہ ظلف دی قسم میرے اللہ نے فرمایا لَأَمَرُكَ إِنَّهُمْ لَفِي شَكْوَتِهِمْ يَعْمَهُونَ پروردگار نے فرمایا واہیا میں نے تیری عمر دی قسم میں نے تیری جوانی دی قسم کائنات اندر 1,40,000 نبی آئے اللہ نے کسی نبی بھی زندگی بھی قسم نہیں اٹھائی اگر قسم اٹھائی ہے میرے لرفال نبی بھی زندگی بھی قسم اٹھائی ہے اللہ نے فرمایا لَأَمَرُكَ ماہیا میں نے تیری عمر دی قسم حضرت بابا پیر میر علی شاہ پیر شاہ دوڑے دا پیر اونا دی تا روئی تڑپ گئی آپ فرما دو میں کوئی مسلمہ جانی کوئی مسلمہ جانی ربیات قسم کھاوے اولی چڑھ دی جوانی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عظمت مصطفیٰ مقام مصطفیٰ علماء حق اہل سنت قاری محمد فاروق آسی صاحب امام اکرم صاحب اللہ نے قرآن دے اندر قسم چکی ہیں اللہ نے فرمایا ماہیا میں نے تیری جوانی دی قسم ہے میں نے تیرے سونے چہرے دی قسم ہے میں نے تیری ظلف دی قسم ہے میں نے سینے دی قسم ہے ماہیا میں نے تیری سونی سونی ٹور دی قسم ہے تے جڑے ویلے اس سونے نے اعلان نبوت فرمایا نا تے مکے دے کافر کہنے لگے بھئی لوگ تے ایدہ ہی کلمہ پڑھ دے جا رہے انہوں نے نبوت اعلان کی تھا لوگ جوک در جوک 10 20 30 40 50 60 70 ویکھیا نا لوگ زیادہ کلمہ پڑھ دے جا رہے تے ابو جال ویکھیا بھئی ایدہ ایمیں کام چل دا رہا بندے ایدہ کلمہ پڑھ دے رہے تے ایک دن وہ نہ ہوئے کہ جناب میری چدراہٹ نو کوئی من نہیں نہ تے سارے محمد دا کلمہ پڑھ لین انہیں سوچا بھی ہوئے نا تے میں نہ ادھے دین نو روکاں پر فانوس بن کے جس کی حفاظت خدا کرے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے انہیں بڑی کوشش کی تھی کہ میں ادھے دین نو روکاں ایک بندے نا دم بڑا مشہور وہ بندہ جنہوں دم کر دیندہ وہ دوسرا بندہ ٹھیک ہو جاندہ تے او دا نام سی زماد انہیں نا بلا لیا ابو جال نے زماد نو بلا لیا کہ انہوں نا دم کر تے جڑے بلے زماد آیا نا میرے آقا دے سامنے تے میرے آقا علیہ السلام نو دم کرن لگا تے میرے آقا نے زماد نو دم کر دیتا میرے آقا علیہ السلام نے فرمایا الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ ونشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ میرے آقا نے زماد نو دم کیتا تے زماد عرض کردہ ماہیہ ایک واری ہور نہیں کر دیں دے
میرے آقا نے دوجی بار دم کیتا عرض کی ماہیا تیجی بار نہیں کر دیں دے میرے آقا نے جڑے ویلے تیسری بار دم کیتا نا تے زماد بے دم ہو گیا زماد عرض کردا ماہیا تو میں نے اپنا کلمہ نہیں پڑھا دینا تو میں نے اپنا کلمہ نہیں پڑھا دینا زماد نے بھی کلمہ پڑھا تے وہ بھی مسلمان ہو گیا ہے انہیں بڑی کوشش کی تھی میں محمد مصطفیٰ دا دین روکا پر روک نہ سکیا تو میں لے چلا میاں صاحب دروازے جو بولو سبحان اللہ پرید رہا بولو بھی سبحان اللہ حضور میاں صاحب عارف فکری رحمت اللہ علیہ فرمودے نے پھوکا مارے اے بھئی پھوکا مارے وہ بجھایا یار سی یمن دے وچ رہن والا جن دا نام سی حبیب یمنی او بندہ پرے دا بندہ جے دے نال گلاں کر لیندا او بندہ او دیاں بولیاں بولن لگ جاندا تے اے حبیب یمنی دم بھی کر لیندا تے اے حکیم بھی ایسی جنوں گولی پوڑی دے دے بندہ او بھی ٹھیک ہو جاندا ابو جہل نے راتوں رات آ دے یار حبیب نو خط لکھیا تے کہن لگا حبیب اس طرح کر تو مکے آ جا تے جڑے ویلے حبیب نے خط پڑھیا نا تے مکے آیا تے ابو جہل دی ملاقات او دی حویلی دے باہر آ دے یار حبیب نال ہوئی تے حبیب پوچھن لگا ابو جہل میں نے کیوں بلایا ابو جہل کہن لگا یار ہے تا میرا رشتہ دار تے 40 سال بڑیاں سونیاں گلاں کردا رہیا تے 40 سال دے بعد بڑیاں عجیب عجیب گلاں کردا ہے وہ آندا انسان سارے مر جان گے نباتات چرند پرند سورج چاند ستارے کائنات ساری ختم ہو جائے گی قیامت آ جائے گی تے وہ کہن لگا جڑے ویلے قیامت آئے گی نا تے اللہ انساناں نو دوبارہ زندہ کرے گا ابھی تو سیاںا بندہ ہے مینوں دس انسان بندہ ایک بار مر جائے وہ دوبارہ زندہ ہو سکتا ہے تے حبیب واقعی سیاںا بندہ وہ کہن لگا ابو جہل جڑا اللہ ایک بار بندے نو بچے نو آدھی ماں دے پیٹ دے وچوں پیدا کر سکتا ہے انہوں دوجی بار زندہ کرنا کیڑا اوکھا ہے ہوں ابو جہل کہنا کہ یار تو میرا بیلی ہے کہ وہ بیلی ہے کہنے لگا یار بیلی تو میں ہاں تیرا تو آندا میں تینوں بلایا بڑی سفارش نال تو میرے ول دیاں گلاں کرنیاں نے محمد دے ول دیاں گلاں نہیں کرنیاں حبیب یمنی کہنے لگا ٹھیک ہے انہوں بلاؤ ابو جہل انہوں لے کے اپنی حویلی آ گیا تے حبیب کہنے لگا انہوں بلاؤ تے میں تیرے ول دیاں گلاں کراں گا او دے ول دیاں گلاں نہیں کراں گا تے ابو جہل کہنے لگا بلا لینے پر مینوں دس انہوں آکھے گا کی حبیب یمنی کہنے لگا جڑے ویلے آئے گا نا تے میں او دا ہاتھ پکڑاں گا کیونکہ بندے دی مرض دا پتہ او دی نبض او دے بازو تو پتہ لگدا ہے نا او دا ہاتھ پکڑاں گا پتہ چل جائے گا انہوں مرض کی ہے انہوں بیماری کی ہے معاذ اللہ میں او دا علاج کر دیواں گا گولی پوڑی دیواں گا بندہ ٹھیک ہو جائے گا ابو جہل کہنے لگا نا نا او دا ہاتھ نہیں پکڑاں گا حبیب یمنی کہنے لگا دا وجہ کی ہے ابو جہل کہنے لگا یار آہی تے رولا ہے جڑا او دا ہاتھ پکڑ لیندا او دا ہاتھ پکڑ کے رب دے ہتھاں چ دے دیندا ایک بار ابو بکر صدیق دا نے ہاتھ پکڑے صدیق نہیں رہا بلکہ صدیق سچیاں دا سردار بن گیا کہنے لگا بھی او دا ہاتھ نہیں پکڑنا ابو جہل کہنے لگا او دا ہاتھ نہیں پکڑنا تے حبیب یمنی کہنے لگا ٹھیک ہے میں او دا ہاتھ نہیں پکڑدا ایک بار انہوں بلاؤ تے صحیح تے ابو جہل دا پھر وہی سوال بلا لینے ہاں پر مینوں دس انہوں آکھیں گا کی حبیب یمنی کہنے لگا بھی ہاتھ تو او دا نہیں پکڑنا دیندا ہن جڑے ویلے آئے گا نا تے میں او دے نال گلاں کراں گا کیونکہ حبیب پرے دا بندہ نا تے گلاں بڑیاں سونیاں سونیاں کر لیندا تے آکھن لگا ہن جڑے ویلے آئے گا نا تے میں او دے نال گلاں کراں گا او دی گلاں باتاں جو پتہ لگے گا ان کی وجہ ہے انہوں مسئلہ کی ہے میں او دے نال گلاں کراں گا ابو جہل کہنے لگا نا نا او دے نال گلاں بھی نہیں کرنی حبیب یمنی کہنے لگا یار وجہ کی ابو جہل کہنے لگا یار آہی تے رولا ہے او ایڈیاں مٹھیاں گلاں کر دئی گلاں وچ پتھراں نو کلمے پڑھا لیندا ہے اتے کل دی بات میں دے سامنے گیا میں آکھیا دس میری مٹھی دے اندر رکھی مینوں ناز تے نخرے نال کہنے لگا اے نبوت کدی نبوت ہے میں بول کے دس تیری مٹھی چ کی میں آکھیا ہور تیری نبوت دی شان کی کہنے لگا میری نبوت دی شان ہے
مٹھی سے بول کے دس میں کیا ابو جہل میں تینو ابو جہل حبیب اپنے کہنے لگا حبیب یار میں تینو کی دشا مٹھی میری ہے مٹھی دے اندر پتھر میرے نے پتھراتے قبضہ میرا ہے بڑبل میں اپنے کان دے نال لایا پتھر تو میرے نے پر کلمہ محمد دا پڑھ دے پتھر تو میرے نے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری مقام مصطفیٰ شان مصطفیٰ ملاد مصطفیٰ علماء حق اہل سنت حضرت علامہ مولانا قاری فاروق آسی صاحب اچھا بھئی بزرگاں دا جڑا ہے وہ بھی قابل غور رکھتے میں نے بھی قابل غور رکھ اور بابا جی بھی سچے نے پر سچا میں اچھی آواز میں بولو یار سبحان اللہ جے سمجھ آ رہی ہے تو ہاتھ چوکے بولو سبحان اللہ جے نہیں آ رہی ہے پھر نہیں بابا جی معذرت نہ ہو اسامی کو تھوڑا بہت سمجھنے نکے جیسا یہی معافلہ پڑھتے آ رہے تسی بھی اچھے اللہ تھوڑا ذوق سلام ہے اچھی آواز میں بولو یار سبحان اللہ وہ کہنے لگا ایڈیاں مٹھیاں گلاں کر دائی گلاں بیچ پتھرانوں کلمے پڑھا لیں دائی وہ دنال گلاں نہیں کرنیاں حبیبی ہم نے کہنے لگا ٹھیک ہے بھئی میں وہ دنال گلاں نہیں کردہ ایک باری انہوں بلاؤ تے صحیح تے ابو جہل کہنے لگا بلا لینے ہاں پر میں نے دس انہوں آکھیں گا کی حبیبی ہم نے کہنے لگا بھی ہاتھ تو او دا نہیں سمجھ ہم دی بھئی ہاتھ او دا نہیں پکڑن دیندہ تے گلاں او دنال نہیں کرن دیتا ہون جڑے ویلے آئے گا نا تو میں وہ دی اکھیاں جو کھاں کیونکہ اکھیاں تو مرد جڑا سیانہ حکیم ہوئے نا وہ بندے دی مرض اکھیاں تو بھی چیک کر لیندہ ہے اور سارے غور تو کرو کہ میری اکھیاں رتیاں کیوں نہیں انہوں یکم ربی لوگ دا راتی سوتا نہیں کو گھنٹہ ساؤنڈ دا ٹائم ملتا ہے تے او کہنے لگا بھی وہ دی اکھیاں بیکھاں گا پتہ چل جائے گا انہوں مرض کی وجہ کی ہے ابو جہل کہنے لگا نانا آیا دی اکھیاں دی نہیں بیکھا حبیب ہم نے کہنے لگا دا وجہ کی ابو جہل کہنے لگا یار ایہی طرح لائی او دے مازا والبشر دے نینا ایڈے سونے نے جڑا ایک وار دی اکھیاں چویکھ لیں دائی بسی او دائی کلمہ پڑھ لیں دائی رنگ دا کالا حضرت بلال ایک باری حضرت بلال نے دیاں سونیاں اکھیاں چویکھے آئی حضرت بلال نے دی اکھیاں دا ایسا نشہ چڑھے آئی امیہ بن خلف نے مار چلے آئی امیہ کہنے لگا بلال میں تیری جان کڑ دے وانگا انہوں دی اکھیاں دا ایسا نشہ چڑھے آئی بلال کہنے لگا امیہ کڑ دے میری جان کڑ دے تے محمد دا ایمان نہ رہا میں رب دی جان کی کرنی کہنے لگا جے محمد دا ایمان ہی نہ رہا تو میں اللہ دی دیتی جان کی کرنی ہے کٹ دے میری جان کٹ دے او دیاں اکھیاں مازاغ البصر دے نینا ایڈے سونے نے جڑا ایک وارو دی اکھیاں چے ویکھ لیندہ ہے بس ہو جائی ہو جاتا ہے ابو جہل کہنے لگا بھی وہ دی اکھیاں چ نہیں ویکھنا تے حبیب کہنے لگا ٹھیک ہے میں وہ دی اکھیاں چ نہیں ویکھ رہا ایک باری انہوں بلاؤ تے صحیح تے ابو جہل دا پھر وہی سوال بھائی میں نو دس انہوں بلا لگا تو انہوں آکھیں گا کی انہوں آکھیں گا کی حبیب جمنی کہنے لگا ہاتھ او دا نہیں پکڑ دیندہ اکھیاں او دیاں چ نہیں ویکھن دیندہ گلاں او دے نال نہیں کرن دیندہ ہون جڑے ویلے آئے گا نا تو میں او دے جسم مبارک دے پسینے مبارک دی خوشبو سنگاں گا حکیم بندہ نا خوشبو پسینے چ پتہ چل جائے گا انہوں وجہ کی مرض کی ابو جہل کہنے لگا ہون آئے گا نا تو میں دی خوشبو سنگاں گا پتہ چل جائے گا وجہ کی ہے ابو جہل کہنے لگا نا آئے دی خوشبو ہی نہیں سنگے میں حبیب ہم نے کہنے لگا دس وجہ کی ابو جہل کہنے لگا یار آہی روڑا آئے مکہ دی گلو چھے کوار گزر جائے آٹھی دنوں دیا خوشبو نہیں جاندی بھائی افضل دے ملا کھونے والے حدیث پاک چاہوں دے ایک دن میرے آقا دی بارگاہ دے در صحابی آگئے عرض کردہ ماہیاں میری بیٹی جمان ہے میں اپنی بیٹی دی شادی کر رہے ہیں والا جو فالا میں نے کوئی تحفہ یا دا فرماؤ میرے آقا نے فرمایا جا شیشی لے کے آؤ صحابی شیشی لے کے آیا ہوئے میرے آقا نے اپنا پسینہ مبارک شیشی جو بند کیا فرمایا جا اپنی بیٹی نو بھی لگا دے اپنے دماد جوائی نو بھی لگا دے صحابی رسول نے میرے آقا دا پسینہ اپنی بیٹی نو بھی لگا دیتا اپنے دماد نو بھی لگا دیتا مرخین تاریخ جو نقل کر دینے میرے آقا دے پسینے مبارک دیا خوشبوآں اس صحابی دے بیٹی دے جوائی چو نہیں آیا بلکہ جڑی دے وچو نسل جمی اور دے وچو محمد دے پسینے دی خوشبو آیا دی رہی
آقا دے پسینے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، ذکر مصطفیٰ، مقام مصطفیٰ، میلاد مصطفیٰ، علماء حق اہل سنت، قاری محمد فاروق آسی صاحب وہ دے پسینے مبارک دی خوشبو ایڈی سونی ہے مکے دی گلی چ ایک بار گزر جائے نا تے او دے پسینے دی 8 دن خوشبو مانے جاتی ہیں حضور دے صحابہ فرماندے نے کہ اساڈا کدی جی کرے نا آقا نو ملن واسطے تے اسی کسے بندے کول پوچھ دے نہیں ساں بھئی او سونا کیتھے جدرو خوشبو پئی آوے اساں ادھر جاندے رہندے ساں تے جتھے خوشبو ختم ہو جاوے پتہ چل جاتا ماہی ایس ویڑے آ گیا یا اللہ جڑا اونچی آواز نال سبحان اللہ بولے انہوں گنبد خضرا دی زیارت نصیب فرما یا اللہ جڑا ادھر اونچی آواز نال سبحان اللہ بولے اپنی امی نال حاج کر کے آئے یا اللہ جڑا ادھر اونچی آواز نال سبحان اللہ بولے اپنے ابے نال حاج کر کے آئے مولا جڑا ادھر اونچی آواز نال سبحان اللہ بولے تیرا کی جاندا ہے راتی سوے میرے آقا دی زیارت نصیب فرما ہن کم ایتھے کے رکھو تے اونچی آواز نال بولو سبحان اللہ حبیب کہنے لگا تے پھر میں نے بلایا کیوں گلنا او دے نال نہیں کرن دیندا اکھیاں او دیاں چ نہیں ویکھن دیندا خوشبو او دی نہیں سنگھن دیندا تے پھر میں نے بلایا کیوں تے مکے دے سارے کافر موجود تے ابو جہل کہنے لگا یار جیڑی تو گل کرنے اوہی صفتاں تے او دے وچ پائیاں جاندیاں جیڑی گل کرنا ہے اللہ نے انہوں سونا ہی ایڈا بنایا ہے ہن میرا جی کردا ہے حضور دا حسن میں تے کر جیا بندہ تے کسی عاشق رسول کو لفظ ادھارے لے کے تے حضور دا حسن عرض کراں جے بولو سبحان اللہ تے صحیح غلام رسول عالم پوری میرے آقا دے بارے فرما دے نے فرما دے نے او دے ڈنڈ مٹیاں دیاں ہیں لڑیاں او دے راواں وچ رین کھڑیاں او دے اکھاں وچ قدرتی سرمے دی دھاری دلانوں انج کٹ دی جویں کٹاری او جگر دل بند مائی آمنا دا او بابا پیاری فاطمہ دا تے قدیمی شان شایو علی گھرانہ حسین و حسن دا لجپال نانا زلیخا یوسف کدی پیچھے نہ یوسف شامی بے پھیندی بے سروں ننگی آدھی وچے مدینے جتھے واسد عربی نگینے مدینے شہر وچے رہن والا خدا دے عرش تے جائے بہن والا وہ کہنے لگا یار میں تنوں کی دساں اللہ نے انہوں سونا ہی ایڈا بڑھایا ہے حبیب یمنی کہنے لگا پھر ایک بار انہوں بلاؤ تے صحیح مکے دے سارے سردار جتنے کافر کٹھے تے آخرکار فیصلہ اے ہویا کہ آج محمد مصطفیٰ ابو جہل دی حویلی تشریف لے کے آ رہے مکے دی گلی و بازار وچ اعلان ہویا تے میرے آقا نے اس طرح آسمان ول ویکھیا عرض کیتی نیلی چھت دے مالکا میں تے او بھی ابو جہل دی حویلی میرے اللہ نے فرمایا ماہی جا تے صحیح خرچے ابو جہل دے ہو رہے نے لجپالا چرچے تیرے ہو رہے تو جا تے صحیح ادھر میرے آقا علیہ السلام تشریف لے کے آ رہے تھے ادھر ابو جہل نا پروگرام بنا رہا کہ آج محمد مصطفیٰ دے استقبال واسطے کوئی کھڑا نہ ہوئے ادھر ابو جہل پروگرام بنا رہا تے ادھر میرا اللہ پروگرام بنا رہا میرے اللہ نے فرمایا جا جبریل جڑا میرے یار دے استقبال واسطے کھڑا نہ ہوئے کنوں پھاڑ کے کھڑا کر دے کنوں پھاڑ تس بھی سبحان اللہ نہ بولو فرشتے آپ ہی پوچھ لینے گے جڑا میرے یار دے استقبال واسطے کھڑا نہ ہوئے کنوں پھاڑ کے کھڑا کر دے میرے آقا علیہ السلام جڑے ویلے چلدے چلدے آئے نا ابو جہل دی حویلی تے آپ اندر انٹر ہوئے نا تے جڑا ابو جہل کہندا سی اج کے کوئی نہ محمد استقبال واسطے معاذاللہ کھڑا نہ ہوئے تے فرشتے نے ابو جہل دا کان پکڑیا تے کھڑا کر دیتا ہے میرے آقا خراما اندر چل دے آئے جڑا ابو
نے ابو جہل دا کان پھڑیا کھڑا کر دیتا مکے دے چودھریاں نے ویکھیا ساڈا تا سردار کھڑا ہو گیا ساڈا چودھری کھڑا ہو گیا میرے آقا ٹردے ٹردے آئے آپ صدارت دی کرسی تے تشریف فرمایا ہے جڑ ویلے میرے آقا کرسی تے بیٹھ گئے فرشتے نے ابو جہل دا کان چھڈیا ابو جہل تھڑال کر کے تھلے ڈگیا نال دے پونی ماری کہن لگا چاچا جی کی ہویا ابو جہل کہن لگا بھتیجے اگر سچی پوچھیں پتہ چلے ہی نہیں ہویا کی اگر سچی پوچھیں پتہ لگے ہی نہیں ہویا کی میرے آقا تشریف فرماؤ تو میرے آقا نے فرمایا میں نے کیوں بلایا حبیب میرے آقا دے سامنے بیٹھا تو حبیب عرض کردہ ماہیا میں نے بلایا ہے انہیں ابو جہل نے تو میں دو گلنا توڑے نال کرنیاں نے ایک سوال میں کراں گا سوال دا جواب تسی دیو گے تو دوسرا سوال میرے ذہن ہو جائے گا سوال بھی تسی دسو گے تو جواب بھی تسی دسو گے اچھا ایک نا میں نے بڑی پرید دی گل جی آ رہی تسی سبحان اللہ بولو تو میں عرض کرا بھئی ایک نا بادشاہ سی تو بادشاہ حضور دا پکا سچا غلام سی وہ دی بادشاہ دے اندر نا ایک بندے نے اعلان کر دیتا کہ میں بھی اللہ دا نبی ہاں تو جڑ اس بادشاہ نے آدھے نوکر گلے سپاہی گلے پہ انہوں بلا کے لے آؤ جڑ بلے وہ بندہ سامنے آیا نا تو وہ بادشاہ سیانا بندہ وہ بندے دے مکھ تو اللہ تعالیٰ نے جڑا محمدی چہرہ ہے نا اے بنایا ہی اس طرح کہ اے دویچو پتہ چل جاندہ ہے بندے دے دل چکی ہے وہ جڑے بلے بادشاہ نے بیکیا نا تو انہوں تا لگا ہے تو بندہ بھوک دا مارے ہے تو انہوں کہن لگا بجا آئے نا وہ بادشاہی دا جڑا ہے نا مہمان خانہ وہ دے ویچے لے کے جا اتھے جناب وہ لے کے گئے 3-4 دن اتھے ہو رہا جڑا آخدہ میں نبی ہاں انہوں جناب لنگر کھا دے بادشاہی نظام شاہی مہمان خانہ بہترین VIP کھانے کھا دے تو 3-4 دنہ دے بعد بادشاہ نے بلایا اپنے نوکر نو گلیا بھی جاؤ جڑا نبی آیا انہوں بلا دے تے لے آؤ جڑا پہلے نبی سامنے آیا نا جڑا معاذ اللہ آخدہ میں نبی ہاں تو بادشاہ کہن لگا بھئی تو آخدہ سہیں کہ میں نبی ہاں تو جڑا اللہ دا نبی ہوئے اس تے تا اللہ دا کلام نازل ہوندہ ہے تو دس تیرے تے بھی کوئی اللہ دا کلام نازل ہوندہ ہے آندہ جی بادشاہ میرے تے بھی اللہ دا کلام نازل ہوندہ ہے اور بادشاہ نے پوچھا کیڑا کلام نازل ہوندہ ہے وہ کہنے لگا میرا اللہ فرما رہا ہے یا ایوہ النبیو تے بورچی خانہ ہی رہی ہو تے کئی معاذ اللہ اس طرح دے بھی ہوندے نے بکھے تے گلہ اور کہہ جی پھر دینے لیکن ساڑھا نبی تے سچا نبی ہے ساڑھا نبی تے ختم نبوت دا تاجدار ہے بول نبیہ دا سردار ہے وہ نبی امام الانبیاء نبی پاک علیہ السلام نے جگر توڑا ذوق ہوتا میں پیر باہو کو ترجمہ کروا کے لے آماں پر اتنا بولو سبحان اللہ جڑا سخی سلطان باہو دا شیر سونا چاہتا ہے اچھے آواز میں بولو بے سبحان اللہ تے عارفہ دے سلطان نے فرمایا نارب عرش مولا تے نارب خانے کعبے ہو نارب علم کتابی اندر تے نارب وچے محراب ہو نارب گنگا تیرتھ ملیا آتے مارے پینڈ بے حساب ہو جد دا مرشد او منو ملیا کامل باہو او میرے چھٹ گئے کل عذاب ہو حبیب ہم نے کہنے لگا ماہیہ ایک سوال میں کروں گا سوال دا جواب تسی دو گے تو دوسرا سوال میرے ذہن چوئے گا سوال بھی تسی دسو گے تو جواب بھی تسی دسو گے میرے آقا نے فرمایا حبیب داس تیرا پہلا سوال کی عرض کی تھی ماہیہ اے آخدے نے معاذ اللہ تسی ہو جادوگر تو جڑا جادوگر ہوئے نا او دا جادو آسمانہ تے نہیں چل دا جے تسی نبی ہونا سونیا آسمان دا چاند توڑ کے بکھا دے میرے آقا علیہ السلام نے نا انہوں نے نال لیا حبیب یمنی نو بھی نال لیا تے مکہ دے کافر ابو جہل تو سارے سردار انہوں نے نال لیا تے قریبی ابو قبیس دی پہاڑی سی میرے آقا پہاڑی تے آگئے تے یاد رکھیا جی اس ویلے رات نہیں سی دن سی میرے آقا نے پتہ کی کیتا میرے آقا نے اپنی انگلی دا اشارہ کیتا تے سورج غروب ہو گیا ہے جڑ ویلے سورج غروب ہویا تے ادھر چاند طلوع ہویا میرے آقا نے فرمایا لیو حبیب یمنی میں چاند توڑا نہ لگا ماں اور تسی سبحان اللہ سناؤ تے ایتھے بھی پرید دیئے گل بڑھ دیئے بھائی اچھی آواز نہ بولو سبحان اللہ میرا ایمان کہتا جڑ ویلے میرے آقا نے سر اشارہ کیتا ہوئے گا چند نے بھی عرض کیتی ہوئے گی ظالموں
وچ کھیلدا آندا سی اس طرح انگلی دا اشارہ کردا سی میں دی انگلی دے اشارے تے نچدا ہوندا تسی آج چاہنا توڑن دیاں گلنا کر دیو میرے آقا نے ویکھیا جے میرے آقا علیہ السلام نے اس طرح نا چانو اشارہ کیتا ہے تو چانو دو ٹکڑے ہو گیا ہے ہن حبیب کہنے لگا ماہیا انہوں توڑیا جے انہوں جوڑ بھی دیو تے میں ایمانداری نال دسیا جے او جڑا محبوب ایک بار چان توڑ سکدا ہے انہوں جوڑنا کھڑا ہوگا ہے میرے آقا علیہ السلام نے آپ نے پھر اس طرح اشارہ کیتا تو چان دوبارہ جوڑ گیا ہے جڑا بلے چان جوڑ گیا نا تو میرے آقا علیہ السلام دی پاک بارگاہ تے حبیب کہنے لگا ایک سوال میں کیتا ماہیا او دا جواب تسی دے دیتا ہون دوسرا سوال میرے ذہن چے سوال بھی تسی دسو تے جواب بھی تسی دسے آ جائے میرے آقا نے فرمایا دراصل حبیب گالے مان تو ہی گیا کہ میں نبی ہوں مان تو ہی گیا میں میرے آقا نے فرمایا حبیب تیرے ذہن سے میرے سوال یہ من دے اندر تیری بڑی لاڈلی بیٹھی جڑی اکھاں تو نبی نہیں کنا تو ڈوری زبان تو گنگی ہتھا پیرا تو لولی لنگڑی تو چاہنا ہے اللہ میرے بیٹے نو شفا دے میں حبیب یمنی نے میرے آقا دی زبانی اپنی بیٹی دا حال سنے میرے آقا دے قدمی لگ گیا عرض کردہ ماہیاں کلمہ پڑھا غلام بنا کلمہ پڑھا دے غلام بنا دے میرے آقا نے فرمایا حبیب تینو کی ہوئی حبیب عرض کی دی ماہیاں میرے دل نے گواہی دیتی ہے جڑا مکے چ بیٹھ کے یہ من دیاں دس سجدائیں او فرشاں تے بیٹھ کے عرشاں دیاں دس سجدائیں میرے دل نے گواہی دیتی ہے ماہیا جڑا مکے چ بیٹھ کے یمن دے حال دس سکدا ہے نا وہ زمین تے بیٹھ کے آسمانہ دے حال بھی دس سکدا ہے اللہ نے فرمایا یا ایوہ نبی نبی نابون چو نکلے آئے تے زہرہ دا بابا ہوئے جڑا بیٹھا فرش تے ہوئے تے عرش دیاں خبر ادا کدائی حبیب ٹورے اپنے گھر جڑے ویلے یمن پہنچیا تو دروازہ کھڑکایا تے جڑی بیٹی پیروں تو محتاج ہے نا وہ بیٹی اپنے پیروں نال چل کے آ رہی تے جڑی بیٹی دے ہاتھ سلامت کوئی نہیں نا اپنے ہاتھاں نال دروازہ کھولیا تے جڑی بیٹی دی زبان سلامت کوئی نہیں اپنے لبوں نال کری بابا میں آ رہی ہوں میں آ رہی ہوں میں آ رہی ہوں اچھا ایمانداری نال دسے جے تہاڈی میری بیٹی دے سر چ ہو جائے تکلیف اسی ڈاکٹر کول جائیے او دوائی لے دئیے تے بیٹی ہو جاوے ٹھیک تے مینوں اے دسو او جی دی بیٹی ایویں گوشت دا لوتھڑا ہاتھ پیری سلامت کوئی نہیں اکھیاں دا چانو نہیں کوئی نہیں کناں دی سماعت بھی کوئی نہیں ہاتھ پیر جناب کوئی نہیں تے زبان تو گنگی ہے تے جڑے ویلے اس پیو ویکھیا ہو سی اس باپ آدی بیٹی نو ویکھیا ہو سی جڑے ویلے بیٹی بالکل ٹھیک ٹھاک ہو گئی تے اس پیو دی کتنی کو خوشی ہوئی ہونی اس پیو نو او کیڑا راضی ہویا ہونا ہے او کیڑا راضی ہویا ہونا ہے حبیب یمنی نے اپنے بیٹے نو سینے لایا کہن لگا بیٹی دس اللہ تینو شفاواں کیویں دتیاں نے بیٹی کہن لگی بابا فلانا دے آڑا جدو دن نو رات ہوئی ایک سونی صورت والا میرے بیڑے آیا انہیں میرے سر تے ہاتھ پھیریا اللہ شفاواں دے دتیاں حبیب یمنی کہن لگا بیٹی اور سونے کی آنکھیں عرض کی دی ماں ابا جی میں نے میرا ماں ہی آنکھ دے آئی تیرے پیو مکے چ میرا کلمہ پڑھ لے آئی تم بھی میرا کلمہ پڑھ لے بابا میں دیش سونے دا کلمہ پڑھ بیٹھی حبیب کہنے لگا بیٹی میں تیرے نصیبہ والا ہوں بیٹی کہنے لگی بابا وجہ کی حبیب کہنے لگا بیٹی میں تیرے پہلے کلمہ پڑھے آئی بیٹی کہنے لگی نانا بابا میں تیرے بہتی نصیبہ والی ہوں تو جا کے کلمہ پڑھے آئی میں نے ماہی ایتھے پڑھا کے گیا تو جا کے پڑھے آئی میں نے ماہی ایتھے پڑھا کے گیا نبی کریم علیہ السلام آپ سرکار دو غلاموں حضور دی عظمت وراء الورا آخر دندر بڑا مشہور واقعہ میں آپ احباب نو سنا کے پھر اپنی گفتگو کا وائنڈ اپ کریں گے افضل بھائی نبی کریم علیہ السلام آپ سرکار دا ایک یار ہے جدا نام حضرت دیا قلبی یہ دھی دے موضوع تھے لہذا دھی دا ٹاپک بن گیا حضرت دیا قلبی بڑا مشہور صحابی تے رنگ گورا نشو تے ایڈا سونا کہ شیخ محقق دا ذکر کر رہے ہیں علامہ صاحب انہوں نے اپنی کتاباں سے لکھیا ہے کہ وہ ایڈا سونا او دے علاقے تے او دے قبیلے دیاں عورتاں نا دروازے دے پیچھے چھپ کے کھڑیاں ہو جاندیاں تے انتظار کر دیاں کہ دیا کیڑے ویلے گزرے اسی انہوں ویکھتا لئیے ایڈا سونا کہ میرے آقا نو سونا لگا تو میں نے ایمانداری نہ دسیا جے او جڑا حسنین کریمین دے نانا نو سونا لگا ہوئے گا وہ کیڈا سونا ہوئے گا
ایڈا سونا کہ اللہ نے فرمایا جبریل اج دے بعد جدوں ہی میرے یار دی بارگاہ چ وہی لے کے جاویں نا تے شکل دیا دی لے کے جاویں جبریل نے جدوں ہی میرے آقا دی بارگاہ چ آنا تے شکل دیا قلبی دی لے کے آنی میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ سرکار دے دیوانے ایک دن نا میرے آقا نے رات نو سر سجدے چ رکھیا تے عرض کیتی نیلی چھت دے مالکا اے دیا نو ایڈا سونا بنایا تے دوزخ دا بالن بناون واسطے بنایا ان محمد دی غلامی عطا کر میں نو کھچ کے جنت دا وارث بنا دے محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا سے خدا جانے کیا مانگتے ہیں کبھی بیٹھ کر التجا کر رہے ہیں کبھی ہاتھ اونچے اٹھا مانگتے ہیں سیدی اعلیٰ حضرت نے فرمایا اجابت کا صحرا عنایت کا جوڑا دلہن بن کے نکلی دعائے محمد میرے آقا علیہ السلام نے اس طرح دعا واسطے ہاتھ چکے نا تو میرے آقا نے دعا کی تھی مکمل جڑے میں دعا مکمل ہوئی نا تو صبح دن چڑھے آتے او دیا قلبی میرے آقا دے قدمی بیٹھ گیا عرض کردہ ماہیا او پیغام سنا جڑا اللہ کو لے کے آ گیا ہے میرے آقا علیہ السلام نے اللہ دی وحدانیت دے بارے دسیا تے اپنی نبوت دے بارے دسیا عرض کی تھی ماہیا میں توڑا کلمہ تے پڑھ لواں پر میں گناہ انہیں کے کتے نے جڑے تیرے رب نے معاف نہیں کرنے میرے آقا نے فرمایا سنا دیا کیڑے گناہ کر بیٹھے ہیں عرض کی تھی ماہیا میں انج دے گناہ کر بیٹھا ہوں اچھا جڑے ویلے میرے آقا نے اعلان نبوت فرمایا نا تو میرے آقا نے سمجھایا تو دیا کلمہ نہیں سی پڑھ رہا تو میرے آقا نے فرمایا دیا میرا رب نال وعدہ ہے جڑا میرا ہو جاوے گا رب انہوں کچھ نہیں آکھے گا سنا کے گناہ کر بیٹھے عرض کی دماغیا میں قبیلے دا سردار ساں تے اساں قبیلے والے پتراں نو چنگا جان دے ساں دھیاں نو چنگا نہیں جان دے جی دے گھر بیٹی پیدا ہو جاوے انہوں سے زندہ ہی دفن کر دے ساں ماہیا تے میں اپنے ہتھی 70 بچیاں اپنے قبیلے دیاں دفن کر بیٹھا ہوں میرے اللہ نے فرمایا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ دہاڑے قیامت اے بچیاں اپنے باپ دا گریبان پکڑ کے آکھن گیاں بابا میرا کی قصور سی میں نو ماریا کیوں سی میں نو ماریا کیوں سی میرے آقا بھی رو رہے تے دیا بھی رو رہے تے صحابہ چیخا مار کے رو رہے ادھر جبریل آ گیا عرض کی تی ماہیا انہوں کہہ دیو پچھنا تو معافیا اگو تو کوئی گناہ نہ کرے دیا پھر روئی جا رہا میرے آقا نے فرمایا دیا ہون کیوں رونا ہے عرض کی تی ماہیا ایک گناہ انج دا یاد ہے جڑا تیرے رب نے معاف نہیں کرنا میرے آقا نے فرمایا سنا دیا کیڑا گناہ کر بیٹھے ہیں عرض کی تی ماہیا میرے گھر بچے دی ولادت دا وقت سی میں اپنی بیوی نو آکھیا پتر جمی تے پاڑ لوی دھی جمی تے انہوں زندہ ہی دفن کر دے میں لجپالا میں کئی سالاں واسطے کسے اور ملک سفر تجارت تے جا رہا تے کئی سالہ دے بعد واپس آیا نا تے اپنا دروازہ کھڑکایا تے ایک نکی جی بچی تے سونی جی بچی انہیں دروازہ کھولیا تے میرے تو پوچھ دیئے تو کون ہے یاد رکھیا جے دھیاں نو اپنے بیوان تے بڑے مان ہوندے جے بڑے مان ہوندے جے اس بچی نے جڑے والا دروازہ کھولیا تے پوچھ دیئے تو کون ہے عرض کی دی ماہیا میرے لبا چو نکل گیا میں اس گھر دا مالک ہاں میں اس گھر دا مالک ہاں عرض کی دی ماہیا میں نے آکھیا بچی نے آکے میری لگا نے دیکھا مار لیا بچی رو دی نارے چیخا مار دی بچی کہہ دی وے بابا کتھے ڈر گیا وے بابا میں تے تیریاں اڈیکاں کر دی رہی ہوں عرض کی دی کملی والے میں بچی نے دھکا مارے اپنی بیوی کو پوچھے کون ہے بیوی کہنے لگی بتایا ماں دی جان بتایا تیری بیٹی بتایا ماری کی کملی والے میں نے اپنی بیوی تے ترس نہیں آدھا میں اپنی بیوی نے آکھیا میں نے دفن کر کے آواں گا بیوی نے میرے قدم پکڑ لے کہنے لگی بیٹا یاری ساری زندگی میں تیری نوکریاں دے آئیں گی عرض کی دی کملی والے میں اپنی بیوی نے دھکا مارے بچی نو لے کے جنگل والے ٹر پیا بچی رستے سے میں نے گلاں کر دی ہیں نالے کہہ دی بابا کتھے ٹر گیا باپ ہی اپنے پتر نال پیار کرے میں نے تیریاں یاداں آندیاں ہیں وے بابا میں نے نانکے لے کے چلے آئے میں نے کھلونے لے کے دے گا اج کدی کملی والے بچی بولے دئی نہیں بچی میں نال گلاں کرے پھر میرے جنگل والے میں بچی نو دھوپے بٹھا دیتا میں بچی دی قبر پہ کھودنا وا بچی آ کے دوپٹے نال میرا پسینہ ہی صاف کر دے نالے کہندی بابا چھاویں بڑے دنوں دا تھکیا گھر آیا ہے باقی کام کل کر لوائیں گے نوجوانوں تجربہ کر کے ویکھ لو باپ کم تو آوے پتر سو جاندے اج بھی دھیاں اپنے پیواں دا انتظار کر گیا نہیں باپ دروازہ کھڑکاوے بچی کہندی بابا میں جگنی
بچی آ کے مینوں پانی پلا دی عرض کیتی کملی والے جڑے ویلے بچی دی قبر تیار ہوئی بچی قبر دے نیڑے آئی میں بچی نو قبر وچ دھکا ماریا بچی روندی نہ چیخا مار دی بچی کہندی وے ماری بابا میں تا تیری اڈیکاں کر دی رہی بابا میری شکل چنگی نہیں لگدی میں ساری زندگی تیرے سامنے نہیں آواں گی عرض کیتی کملی والا مینوں ترس نہیں آندا میں بچی تے مٹی پاندا رہیا تیرے ویلے بچی دے پھر ہون دے قریب آئی بچی نے آسمان ول ویکھیا نالے ہاتھ جوڑ کے کہن لگی وے بابا میں تینوں نہیں آکھدی مینوں ماری نا تو مینوں مار کے جانا پر جاندی وار دس جان میرا قصور کی عرض کیتی کملی والا مینوں پھر بھی ترس نہیں آندا بچی نے آسمان ول ویکھیا رو کے عرض کیتی نیلی چھت دے حوالے کر میں سنیا تیرا آخری نبی آنا جنہیں دھیاں نال بڑا پیار کرنا وے آن والے آ جلدی آ جاؤ وے دھیاں مر چلی آئے عرض کیتی کملی والے میں بچی تے مٹی پھاندا رہیا بچی جڑے ویلے دفن ہو گئے میرے آقا اینا روئے میرے آقا دی داڑھی مبارک گلی ہو گئے صحابہ جی خبر کرا رہے صحابہ نے فرمایا دایا چپ کر جا کیوں پہ نبی نو روانا میرے آقا نے فرمایا دایا اس بیٹی دی گل خیر سنا تیری محمد دیا اڈی کا کر دی تر گئی نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ حیدری میرے آقا نے فرمایا دیا اس بیٹے دی گل پھر سنا جڑی محمد یہ اڈی کا کر دی ٹر گئی دیا نے دوجی بار سنایا میرے آقا علیہ السلام نے فرمایا دیا تیجی بار بھی سنا دیا نے جڑ ویلے تیجی بار واقعہ سنایا نا میرے آقا نے فرمایا سنو دیاں نال پیار نہ کرنے والے ہو میرے آقا نے فرمایا جی دے گھر ایک بیٹی جمے دو بیٹیاں ہون یا تین بیٹیاں ہون او میری سنت سمجھ کے اپنی بیٹیاں دی پرورش کرے میرے آقا علیہ السلام نے فرمایا او بیٹیاں دا باپ یعنی اپنی بیٹیاں دی پرورش کرے پرورش کرن دے بعد جڑے ویلے ہو جانا جوان تے جوانی دے بعد پھر اونا دے اچھے رشتے اچھے گھر منتخب کرے تو میرے آقا نے فرمایا اونا ایک دو تین بیٹیاں دا باپ دہاڑے قیامت دے میرے قریب ایمیں ہوئے گا جی میں شہادت دی انگلی نال جڑی ہو گئی میرے آقا علیہ السلام نے دھیانو جنت دی ٹکٹ بڑھا دیتا جڑے ویلے او تشریف لے آیا کل عالم دا والی دھیانو بھی حصہ ملیاں بھر گئے کاسے خالی دعائے نبی کریم علیہ السلام آپ سرکار دے جوڑیں دا واسطہ کلی پھر موقع ملے دے پھر حضور دی غلامی نوکری کرانگے تو ہاڑی میری حاضری قبول فرمائے اپنے حبیب دے صدقے بھائی افضل دا ویڑا بنے رہا آباد فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین درود و سلام تشیر ہوئے